الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الخلق وخاتم النبيين وعلى آله الطيبين الطاهرين وعلى أصحابه الصادقين المؤمنين ومن تبعهم بإيمان وإحسان إلى يوم الدين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ويسر لنا الأمل كما علمتنا وأوزعنا شكر ما آتيتنا اللهم نهج لنا سبيلا يهدي إليك وافتح بيننا وبينك بابا نفد منه وليك لك مقاليد السماوات والأرض وأنت على كل شيء قدير اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما تفعلوا من خير فإن الله به عليم أو كما قال صلى الله عليه وسلم من يريد الله به خيرا يفقهه في الدين پڑھ کلمہ دل وچ بغض رکھیں تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دا مر انسان جاوے اس زندہ جان دا کی فائدہ تے جدے خودیاں چوری چور کرے پھر اس نگران دا کی فائدہ جیڑی رب دا قرآن پڑھ دی نہیں اس بیکار زبان دا کی فائدہ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار شامعین و شامعات ماشاءاللہ میرے تو قبل تو صحباب خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا امتیاز احمد قصوری صاحب حافظہ اللہ تعالی
اور دیگر علماء کرام خطبہ اعظام دے خطابات سماعت فرما چکے ہو۔ محترم قاری غلام مصطفیٰ صاحب حافظہ اللہ، انہاں دی سجائی ہوئی اس خوبصورت بزم دے اندر ایک مرتبہ پھر تو صاحباب دی زیارت دا موقع ملیا۔ پیارے بھائی محترم قاری محمد عامر جیار صاحب، مولانا قاری عطا اللہ سلفی صاحب، مولانا ثاقب ربانی صاحب، مولانا قاری عزیز اللہ والا صاحب، دیگر علاقہ بھر دے علماء کرام تشریف فرمانے، اللہ سب دے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ صحیح بخاری کتاب و طب دے اندر سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ تو روایت ہے کہ مدینہ پاک دے اندر دو بندے عراق تو آئے، ان آگے بڑے جاندار شاندار خطابات کی تھے۔ استاد یہ دی بیس بالکل ختم کر دے۔ اس قدر جاندار اور شاندار تقریراں بیان گفتگو سی کہ مدینے دے لوگ آپس دے اندر گلاں کر لگ گئے کہ بڑا متاثر کن بیان ہویا، بڑا خوبصورت بیان ہویا، بڑا پر اثر بیان ہویا۔ اس بات دا نبی پاک علیہ السلام نو پتہ چلیا۔ رحمت کائنات علیہ السلام نے اس موقع تے فرمایا، ان من البیان لشہرا، بیان بھی ایک جادو دی حیثیت رکھ دے۔ بعد دفعہ ایک خطیب وائز او دی زبان وچوں نکلیا ہویا ایک جملہ انسان دی زندگی بدل کر کے رکھ دیندا۔ ایک جملہ بے نمازی نو نمازی بنا دیندا، شرابی نو شراب چھڈن تے مجبور کر دیندا، زانی نو زنا چھڈن تے مجبور کر دیندا، بے حیا نو حیادار بنا دیندا، راشی نو رشوت چھوڑن تے مجبور کر دیندا، سودی کاروبار کرن والے نو سود چھوڑن تے مجبور کر دیندا۔ اور امام بخاری رحمت اللہ علیہ نے اس حدیث نو کتاب و طب دے اندر نقل کیتا ہے۔ صدقے جاواں امام صاحب دی فقاہت تو ایک کتاب و طب یعنی دوا اور علاج دی کتاب دے اندر حدیث لے آ کے انہاں سمجھان دی کوشش کیتی ہے کہ کئی بیماریاں ہوندیاں نے انہاں دا علاج گولیاں انجیکشناں پڑیاں نال ہوندا، اور کئی بیماریاں ایسیاں ہوندیاں نے جنہاں دا علاج قرآن و حدیث دے واضح نال ہوندا۔ اسی اگر اجتماعی طور تے دیکھیے، اسی روحانی طور تے بھی بیمار ہاں اور جسمانی طور تے بھی بیمار ہاں، اور اے بیماری اس قدر ساڑھے دلان تے لگ چکی ہے کہ اسی مسجد دے اندر بیٹھ کے بھی اللہ دے قرآن وال دھیان نہیں کر دے، اللہ دے نبی دے فرمان وال دھیان نہیں کر دے۔ حضرات کوئی بندہ مت سمجھے کہ مسجد دے اندر میں بیٹھا، میں اپنی مرضی نال جو مرضی کر رہا، میں انہوں کو روکن ٹھوکن والا نہیں۔ بے شک یہ پورے اسٹیج تو یا انتظامیہ دے دروں تو انہوں کوئی بھی بندہ کچھ نہ کھے، لیکن سوچنا ضرور ہے کہ اللہ دے گھر دے اندر بھی اگر تینوں سکون نہیں ملیا نا، پھر سمجھ تیرے دامن دے اندر ایمان نہیں۔ رب دے گھر دے اندر بیٹھ کے بھی قرآن و حدیث دی چاشنی، لذت، سرور اور سکون محسوس نہیں کر رہا نا، پھر اپنے ایمان دی خیر منانی چاہیے۔ اللہ رب العالمین مینوں اور تہانوں کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ صحیح بخاری کتاب العلم دی
ایک حدیث میں تساں احباب دے سامنے پڑھی اور سورۃ البقرہ دی آیت نمبر 215 دا آخری حصہ تلاوت کیتا ہے۔ اس آیا مبارکہ دے اندر اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان دے اندر ایک لفظ استعمال ہویا ہے، لفظ خیر۔ کیڑا لفظ؟ کیڑا لفظ؟ خیر۔ اللہ تواڈی خیر کرے، تواڈے بچیاں دی خیر کرے، تواڈیاں نسلاں دی خیر کرے، تواڈیاں فصلاں دی خیر کرے، اللہ تواڈے دکاناں مکاناں دی خیر کرے۔ کیڑا لفظ استعمال ہویا ہے؟ خیر۔ ڈردے ڈردے بول دے ہو، ایڈا سونا لفظ ہے، ڈنگراں نو گال کڈن لگے ایڈی وڈی گال کڈ دے جے کہ نیانے بھی شرما جاندے تے ایڈا سونا لفظ زبان تے لیان لگیا شرماندے ہو۔ کیڑا لفظ استعمال ہویا ہے؟ ماشاءاللہ، اللہ تانوں سلامت رکھے۔ ایک خیر دے بڑے سارے معنی نے، بھلائی، نیکی، بہتری، خرچ کرنا۔ میں انشاءاللہ کوئی لمبا چوڑا وعد نہیں کرنا، میں نو قاری صاحب دا حکم سی تسی لازمی آنا ہے، میرا گلا کو 3-4 دن تو کافی متاثر ہے، میں پھر بھی حاضری واسطے آ گیا، جتنی کو اللہ نے توفیق دیتی چند گزارشات کراں گا۔ لفظ خیر دے حوالے نال چند گزارشات کرنا چاہنا۔ اسی جتنے بھی بیٹھے ہیں نا، کوئی امیر ہے، کوئی غریب ہے، کوئی اہل حدیث ہے، کوئی اہل سنت ہے، ہر بندہ خیر دا متلاشی ہے۔ ہر بندہ چاہتا ہے میری زندگی دے اندر خیر ہوئے، میرے کاروبار دے اندر خیر ہوئے، میری دکان دے اندر خیر ہوئے، میرے مکان دے اندر خیر ہوئے، میری اولاد دے اندر خیر ہوئے۔ یعنی انسان خیر دا متلاشی، او دے واسطے بندہ بڑیاں ساریاں کوشاں بھی کر دے، لیکن سارا کچھ حاصل کرن دے باوجود گاڑی، بنگلہ، دکان، مکان، پلادہ، پیڑیاں، مربع، سارا کچھ حاصل کرن دے باوجود بندہ خیر تو محروم رہندا ہے۔ او دی وجہ کیا ہے کہ جس جگہ تے جو خیراں اللہ دے قرآن اور نبی پاک نے بیان فرمائیاں نے، اگر وہ خیراں موجود نہیں، بندہ دنیا دی ہر نعمت حاصل کرن دے باوجود بھی خیر تو محروم رہندا ہے۔ آئیے میں انشاءاللہ کو 4-5 خیراں، ویسے تے دین سارے دا سارا خیر ہے، دین سارے دا سارا خیر ہے، وہ قرآن و حدیث دی روشنی دے اندر کو 4-5 خیراں دا ذکر کرنا چاہواں گا۔ دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ذرا سننا اللہ دا قرآن جڑی آیا مبارکہ میں سورہ بقرہ دی پڑھی ہے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وما تفعلوا من خیر فإن اللہ بہ علیم۔ فرمایا کائنات دے لوگوں، تسی جڑا بھی خیر دا کام کر دیو، اللہ رب العالمین انہوں جان دینے۔ بندہ نماز پڑھ دائے، کام خیر دائے، اللہ جان دے۔ بندہ تلاوت کر دے، عبادت کر دے، سخاوت کر دے، بندہ مدرسہ بنا دے، مسجد بنا دے، تقریر کر دے، تبلیغ کر دے، دنیا دا جیڑا بھی دنیا کے اندر رہ کے جیڑا بھی نیکی دا کام کر دے، او خیر دا کام ہے تے انہوں اللہ جان دے۔ پہلے نمبر تے ہر نیکی کرن تو پہلا بندے دا ایمان ہونا چاہیے دے، میں جیڑی بھی نیکی کر رہا اللہ نو راضی کرن واسطے کرنی ہے، پھر ہی نیکی دا مل پینے۔ جدو بندہ اس ارادے نال نیکی کر دے اللہ دی قسم، پھر اللہ تعالیٰ نے اپنے بندے واسطے قدم قدم تے خیر دے انتظام کیتے نے۔ آئیے اللہ دا قرآن سماعت فرمانا، میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا،
فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم ذلكم خير لكم. فرمایا اے ایمان والو جدوں تانوں جمعے دی نماز ول بلایا جائے جلدی کریا کرو جمعہ پڑھن واسطے جمعے دی نماز پڑھن واسطے. اللہ سونیا انوانے دے تیرے بندے سوال کر دینے جڑا والا اردہ گرتوان والے احباب اللہ اسی اپنا کام ترک کر کے اپنی دکان بند کر کے اپنی مصروفیت چھوڑ کر کے تیرے گھر مسجد اندر جمعہ پڑھن واسطے آوانگے شانو ملے گا کی اللہ فرماتے نے ذالکم خیر لکم. فرمایا میرے بندے اپنا کام چھڑنا اپنی دکان بند کرنا اپنا زمیندارہ چھوڑ کے اللہ دے گھر دے اندر آکے جمعہ پڑھنا تیرا کام ہے چوڑیاں پرنا عرشہ والے رب دا کام ہے. ذالکم خیر لکم. اللہ فرماتے ہیں میرے بندے مسجد اندر آکے جمعہ پڑھنا ایدے اندر تیرے واسطے خیر ہے. ایتے میں سید جامع دی روایت پیش کراں سیدنا حضرت سدی بن اجلان رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے فرمایا جڑا بندہ اپنے گھروں اللہ دے گھر مسجد دے اندر اس ارادے نہ لاندے جویں تسی ماشاءاللہ آ کے بیٹھے جے علماء کرام آ کے بیٹھے نے نبی پاک فرماندے نے جڑا بندہ اللہ دے گھروں اللہ دے اپنے گھروں اللہ دے گھر آ کے بیندے اس ارادے نال بیندے اس نیت نال بیندے میں کو خیر دی بات سکھن واسطے جا رہے ہاں میں کو خیر دی بات سکھان واسطے جا رہے ہاں یعنی قرآن و حدیث سکھان واسطے آندے اللہ تعالیٰ نو اے بندہ ایڈا چنگا لگ دے کائنات دا رب نو پورے حج دا ثواب عطا کر چھڑ دینے. اللہ ایدہ مطلب ہے کہ اللہ تعالیٰ نے دنیا جہان دیاں خیراں اپنے کار مسجد اندر رکھیاں. جڑا بندہ مسجد اندر جڑ جاندہ ہے سمجھو اللہ تعالیٰ دیاں چوڑیاں خیر نال پر دیندہ ہے. لیکن بڑی معذرت نال اس وقت ساڑی جڑی موجودہ صورتحال ہے اسی مسجد نالو ٹوٹ چکے اسی اللہ دے گھر نالو دور ہو گیا. اگر ساڑا تعلق اللہ دے گھر نالو ہوندا نا تے جو اج مسجد اقصی نال ہو رہا ہے کدی انج نہ ہوندا جو اوتھے خون دی ہولی کھیلی جا رہی ہے انج کدی نہ ہوندا. اج اسی اللہ دے گھر نال ٹوٹ گئے ہیں اور ایک وجہ خیران تو اسی محروم ہو گئے ہیں. ان کنے مزے دی گالے بندہ فجر دی نماز پڑھن واسطے آئے با جماعت نماز ادا کرے نماز تو بعد قاری صاحب درس حدیث دین درس قرآن دین بندہ ایک آیت بھی سن کے چلا جاندے. میں اللہ دی قسم نبی پاک دی حدیث دی روشنی دے اندر کہنا اللہ تعالیٰ انہوں پورے حج دا ثواب عطا کر چھڑ دے. اور ہر بندہ تڑپ دے اللہ میں نو موقع دے وے میں اللہ دا گھر بیت اللہ جا کے ویکھاں. جناب اس وقت جڑا سب تو سستا پیکج نا حج دا وہ تقریباً 12 دے قریب ہے 12 لاکھ روپیہ لگ دے صرف جناب اے خالی بندے دے ٹکٹ وغیرہ تے باقی معاملات جڑی ہوتے شاپنگ کرنی ہے لگ 15 لاکھ روپیہ لگ جاندے تے 15 لاکھ روپیہ لگا کے حج کرن بندہ جاندے تے پتہ نہیں اللہ نے قبول کرنا ہے کہ نہیں کرنا. لیکن جڑا بندہ اللہ دے گھر مسجد دے اندر اس ارادے نہ لاندے میں قرآن و حدیث سکھن واسطے جا رہے ہیں اللہ دی قسم اللہ انہوں پورے حج دا ثواب عطا کر دیندے. اے میرے تواڈے واسطے غریباں واسطے رب نے سستا پیکج رکھے سستا پیکج. اور جوانوں کدی یہ بھی پیکج لا لیا کرو بڑے بڑے پیکج لاندے ہو زونگ دا یوفون دا ٹیلی نار دا جید دا کدی یہ بھی پیکج لگا لیا کرو سستا پیکج اور اس پیکج دا مل ادوں پینے
جدوں کل قیامت دا دن ہوئے گا وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَى، جس دن ایک ایک برائی سامنے آ جائے گی. وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَى، جس دن ایک ایک خیر دا کم سامنے آ جائے گا. اللہ دی قسمیں اس بندے دے نصیباں دے کیا کہنے جدا نامہ عمال کھلے گا. اللہ فرمان گے اقرا کتابک کفا بنفسک اليوم، میرے بندے پڑھ لے اپنا نامہ عمال. جس بندے دے نامہ عمال دے اندر روزانہ دی بنیاد پہ حج دا ثواب لکھیا ہوئے گا، او دے نصیبان دے کیا کہنے، او دے مقدران دے کیا کہنے. پتا چلیا خیر لب دیئے کتھے؟ اللہ دے کار دے اندر کتھے. اور ایک ہور گل عقیدے دی، نبی پاک نے اپنی امت نو دربارہ نال نہیں جوڑیا، نبی پاک نے اپنی امت نو مزارہ نال نہیں جوڑیا، نبی پاک نے اپنی امت نو ٹالیاں بیریاں دے تھلے نہیں بٹھایا. میرے پیغمبر نے اپنی امت نو کڑیاں چھلیاں تاگیاں نال نہیں جوڑیا. میرے پیغمبر نے اپنی امت نو رب دے نال جوڑیا ہے، رب دے گھر نال جوڑیا ہے. اللہ اکبر اللہ. اور اہل حدیث آج یہ ہوئی دعوت دیندے میرے بھائی دائیں بھائیں جان دی لوڑ کوئی نہیں، وہ ٹینشن بڑھے وہ پریشانی بڑھے ادھر ادھر نہ جایا کر، اللہ دے گھر آیا کر. اللہ دے داری اتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے. کی خیال ہے آنا چاہیے؟ اللہ دے داری اتے آتے ویکھی تینوں رنگ لگ جان گے. مان لے میری صلاح تے ویکھی تینوں رنگ لگ جان گے. اللہ رحیم بڑا کریم، اللہ رحیم بڑا کریم، کر کے ویکھ صدا تے ویکھی تینوں رنگ لگ جان گے. اللہ دے داری اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے. سب دا خالق اللہ جو دے کے نہیں پچھتامدا، سب دا رازق اللہ جو ہر تا رزق پہنچامدا. کردہ کرم گئے رکھدہ بھرم گئے، کار کے ویک صدا تے ویکھی تینوں رنگ لگ جان گے. آئیے خیر چاہی دیئے اللہ دے گھر دے اندر جڑ جاؤ، اللہ دے گھر نال پیار پالو. اتے صحیح مسلم دی روایت پیش کراں. میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، بولو ذرا درود پاک پڑھو صلی اللہ ہو، اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم. اور تسی تے بڑی محبت والے بندے وینوں آنے والے ہو تے ٹھلے ٹھلے بیٹھے ہو، ذرا گوڑے چھڑ کے درود پاک پڑھو. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. میں قاری صاحب دا حکم ہے، دو جملے سنائیے پھر اگلی گل شروع کریے. آمینہ مائی دا لال تے کڈا سونا بال ویکھیا. اچھی کو سبحان اللہ. آمینہ مائی دا لال تے کڈا سونا بال ویکھیا. صاحب حسن و جمال تے کڈا سونا بال ویکھیا. ساریاں دایاں مکے آیا سمجھ یتیم نچایا. صدقے مائی غلیمہ دے میں جے چم چم سینے لایا، چم چم سینے لایا. گھرانا خوشحال ویکھیا، چم چم سینے لایا. گھرانا خوشحال ویکھیا. آمینہ مائی دا لال تے کڈا سونا بال ویکھیا. جس شے نوں سونا ہاتھ چالاوے برکت پیندی جاوے. چنو جے حکم کو جاوے ٹکڑے ہوندا جاوے. دو ٹکڑے ہوندا جاوے تے معجزہ کمال ویکھیا. آمینہ مائی دا لال تے کڈا سونا بال ویکھیا. نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں کو قوم اللہ دے گھراں دے اندر کسے گھر دے اندر اکٹھے ہو کے بیندے نے، اللہ دے قرآن دی تلاوت کردے نے، یتدارسون بینہم قرآن پڑھ دے پڑھاندے نے، حدیث سکھ دے سکھاندے نے، نادرے دی کلاس دے اندر بیندے نے، ترجمے دی کلاس دے اندر بیندے نے، حفظ دی کلاس دے اندر بیندے نے، حدیث دی کلاس دے اندر بیندے نے.
اللہ تعالیٰ انہوں چار قسم دے انعامات نال نواز دے اللہ دے گھر نال جڑن دے فائدے پہلا انعام نازلت علیہم السکینہ آسمانہ تو اللہ تعالیٰ انہوں سکینت عطا کر دے انہاں تے سکون نازل کر دے دوسرا انعام فرمایا غاشیتہم الرحمہ اللہ دیاں رحمتیں انہوں ٹھانپ لیندیاں نے تیسرا انعام حفتہم الملائکہ اللہ دے فرشتے انہوں اپنے گھیرے دے اندر آ کے لے لیندے نے چوتھا انعام وَذَكَرَكُمُ اللَّهُ فِي مَنْ عِنْدَهُ اس زمین تے اللہ دے گھر دے اندر بیٹھ کے قرآن پاک پڑھ دے پڑھان دے نے اللہ اینا خوش نصیبان دا ذکر آسمانہ تے اپنے فرشتیاں دے سامنے کر دائے مسجد نال جڑن والے ناظر حفظ ترجمے اور حدیث دی کلاس تے اندر بیٹھن والیاں تے چار انعام کنے اور یاد رکھیا جے بزرگ بیٹھے نے نوجوان بیٹھے نے میریاں بیبیاں پیڑاں بھی آئیاں ہونگیاں اللہ دی قسمیں قرآن و حدیث سکھڑ دی کوئی عمر دی کوئی حد نہیں نبی پاک دے کئی صحابہ ایسے نے جنہ 50 سال دی عمر تو بعد قرآن پڑھے نبی پاک دے کئی صحابی ایسے نے جنہ 50 سال دی عمر تو بعد حدیث سکھیے کدی ناظرے دی کلاس لگی ہوئے 5 7 10 سال دے بچے بیٹھے ہون کوئی بزرگ 60 سال دا اس کلاس دے اندر قرآن پاک کھول کے قاری صاحب نو کہے حضرت جی اب میں 2 آیتاں پڑھنا ذرا سنو خاں یہ تے غلطی ہوئے تھے میری درستگی کر دیو اللہ دی قسم اٹھا کے کہنا اے بزرگ کو پوچھ لیا جے کل اے ناظرے دی کلاس دے اندر بیٹھ کے قاری صاحب کو آیتاں پڑھ رہے ہیں پڑھا رہے ہیں سن رہے ہیں سنا رہے ہیں ماشاءاللہ اہلاً شاہلاً مرحبا لو جی تاڑے پینڈ دی پہچان شاعر اسلام اور ماشاءاللہ مسل کے اہل حدیث دے عظیم نعت خان حضرت مولانا منظور احمد پٹا صاحب دامت برکاتہم العالیہ مدہ ذلہ العالی اللہ تعالیٰ انہوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے ماشاءاللہ زیارت فرماؤ انج لگتا ہے جی میں تازہ عمرہ کر کے آئے اچھا ماشاءاللہ پھر اندازہ صحیح نکلیا نا ماشاءاللہ کیا بات اللہ انہوں لے جائے جلدی جلدی تو انہوں بھی لے جائے اللہ تعالیٰ بار بار اتھوں دیا حاضریاں نصیب فرمائے پیاریاں جہان تو مدینے دیا گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں پیاریاں جہان تو مدینے دیا گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں پڑھ کے درود جڑی منگی میں دعائے انج لگا نیڑے ہو کے سن لی خدائے ماشاءاللہ کیا بات ہے بڑے قیمتی پیسے ہیں یہ 1000 1 لاکھ ورگا جے ہیں مولوی دی جیب چھوا ہے پیاریاں اللہ تعالیٰ انہاں دی زندگی دراز فرمائے نہیں تے مولوی نو ویک کے ساڑھ پوچھ ڈاندے ہیں اللہ انہاں دی محبت قبول فرمائے پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں پڑھ کے درود جڑی منگی ماشاءاللہ کیا بات اچھا کیسی گالے پہلے چھوٹے بھائی نے دیتے نے ہون وڈے بھائی نے دیتے نے تے تسی ماشاءاللہ دم کرانا ہے ہیں مولوی تقریراں بھی کرن ایک دوسرے دی خدمت بھی کرن تسی بھی کچھ کریا کرو نا اللہ تعالیٰ اے محبت دی گل گسا نہ کریا جے پیاریاں جہان تو مدینے دیاں گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں پڑھ کے درود جڑی منگی میں دعائے انج لگا نیڑے ہو گے چھوڑ لی لاگے انج لگا نیڑے ہو گے چھوڑ لی خدائے
پڑھیا درود تے بلاواں نے ٹلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں اور پیچھے کیڑا رہ گیا جواب تے سوالے روزے وچ ویکھو یارو کیڑا کیڑا نالے پیچھے کیڑا رہ گیا جواب تے سوالے روزے وچ ویکھو یارو کیڑا کیڑا نالے صدیق تے فاروق ویکھو کیویں تھاواں ملیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں تے مولانا منظور صاحب دا پڑھیا ہویا کلام میں آج تانوں سناواں او گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظارے مدینے دے اونچی کو سبحان اللہ گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظارے مدینے دے جدوں مسجد نبوی ویکھی سی جدوں مسجد نبوی ویکھی سی لوں ٹھر گئے میرے سینے دے گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظارے مدینے دے جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے جڑے اللہ دے گھر جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے سو رب دی خاتمے گھندے نے دلوں غصد بغد تے کینے دے گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظارے مدینے دے بڑا بڑا جملہ جی محبت سماعت فرمانا میرے نبی دی شان نرالی ہے وچ ذکر قرآن دے آیا ہے میرے نبی دی شان نرالی ہے وچ ذکر قرآن دے آیا ہے میرے نبی دی شان نرالی ہے وچ ذکر حدیثاں آیا ہے میرے نبی دی شان نرالی ہے اما ایشا نے فرمایا ہے کستوری نالو آلہ لے جو قطر نبی دے پسینے دے گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظارے مدینے دے نبی پاک علیہ السلام نے دسیا جڑا مسجد دے نال جڑ جاندے اللہ دے تے چار قسم دے انعامات کر دے پہلے نمبر تے اللہ سکون عطا کر دیندا ہے دوسرے نمبر تے اللہ تعالی دی رحمت انہوں ٹھانپ لیندی ہے تیسرے نمبر تے اللہ دے فرشتے انہوں گھیرے دے اندر لے لیندے نے چوتھے نمبر تے اس خوش نصیب دا ذکر آسمان والا رب اپنے فرشتیاں دے سامنے کر دے ادھر ویکھیا جے اکثر لوگ کہندے نے دوست کہندے نے مولوی صاحب حالات بڑے خراب نے ماحول بڑا خراب ہو گیا ساڈے بچے بچیاں غلط محفل دے اندر بیٹھ کے خراب ہو گئے نے میں چاہنا دسنا چاہنا پیغام دینا چاہنا اور میرے بھائیو اگر چاہندے ہو نا ساڈی آن والی نسل نشے تو بچ جائے شراب تو بچ جائے جوے تو بچ جائے بے حیائی دے اڈے تو جان تو بچ جائے اللہ دی قسمیں اپنے بیٹے بیٹی نو قرآن و حدیث دی مجلس کے اندر بٹھا دے اے اللہ دی رحمت دے اندر ٹکے رہن گے اللہ دی رحمت دے اندر چھپے رہن گے اور دوسری گل ہے اے جدوں مسجد دے اندر نادر حفظ ترجمے دی کلاس کے اندر بیٹھے ہون گے کلے اے نہیں بیٹھے ہون گے اے اللہ دے فرشتیاں دے نال بیٹھے ہون گے وہ بندہ کڈا خوش نصیب ہے جدا بیٹا روزانہ نورانی فرشتیاں دے نال بیٹھے یہ دے تو ود کے ہور کی فضیلت ہو سکتی ہے فرشتوں سے افضل ہے انسان بننا مگر اس میں لگتی ہے محنت زیادہ آئیے اگر خیر چاہی دی ہے نا اللہ دی کار مسجد دے نال جڑ جاؤ دوسرے نمبر تے میں دو تین حدیثاں جلدی جلدی بیان کراں پھر انشاءاللہ بات ختم کرنے ہاں نبی پاک علیہ السلام نے فرمایا من یرید اللہ بہ
خیرن یفقہ فی الدین، اللہ تعالیٰ جدن الخیر دا ارادہ کر دے انہوں دین دی سمجھ عطا کر دے، جنہوں دین مل جائے انہوں جہان دیاں خیرہ مل جاندیاں نے، تے دین سارے دا سارا خیر ہے۔ میرے بھائی آج دیکھئے کیا ساڑھے گھر دے اندر دین موجود ہے، ساڑھے گھر دے اندر کیا قرآن موجود ہے، حدیث موجود ہے، کیا ساڑھے معاملات کتاب و سنت دے مطابق نے؟ اگر ساڑھے معاملات دین دے مطابق نے پھر ساڑھے گھر دے اندر خیر موجود ہے، تے جس گھر دے اندر خیر ہے سمجھو خیر ہی خیر ہے۔ اگر ساڑھے گھر دے اندر دین نہیں تے پھر سوچنا پینا ہے اسی خیر تو محروم ہاں۔ خیر تو جس گھر دے اندر نماز نہیں اس گھر دے اندر خیر کوئی نہیں، جس گھر دے اندر قرآن پاک دی تلاوت نہیں اس گھر دے اندر خیر کوئی نہیں، جس گھر دے اندر بزرگ والدین دا احترام نہیں اس گھر دے اندر خیر کوئی نہیں، جس گھر دے اندر حلال حرام دی تمیز نہیں اس گھر دے اندر خیر کوئی نہیں۔ آئیے نبی پاک دی ایک اور حدیث سماعت فرمانا، صحیح مسلم دی اور مشکات دی روایت ہے، حضرت جابر بیان کر دینے نبی پاک دی تو خطبہ ارشاد فرما دینا، آپ دا چہرہ سرخ ہو جاندہ، آپ دی آواز بلند ہو جاندی، آپ فرمایا کر دے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم۔ ساریاں خیر دیاں کتاباں وچوں خیر والی بات اللہ دے قرآن کتاب اللہ دیئے، یعنی ساریاں کتاباں وچوں خیر والی کتاب کیڑی؟ اللہ دا انگریزی اپنی جگہ تے، سائنس اپنی جگہ تے، بائیو اپنی جگہ تے، کیمسٹری اپنی جگہ تے، کمپیوٹر اپنی جگہ تے، بلکہ میں جی کہاں تورات اپنی جگہ تے، زبور اپنی جگہ تے، انجیل اپنی جگہ تے، ساریاں کتاباں وچوں گج کے بولو خیر والی کتاب کیڑی ہے؟ خیر والی کتاب کیڑی ہے؟ ایدہ مطلب ہے جنہ بچیاں قرآن پاک پڑھ لیا انہاں اپنے دامن دے اندر خیر نو سمیٹ لیا، اور اسے حدیث داخلہ کیسا نبی پاک فرمایا کر دے وَخَيْرَ الْحَدِي حَدِيُ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم۔ سارے رہنماواں وچوں خیر والے رہنما محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرات آئیے ساڑھے اندر معاشرے دے اندر بڑے لوگاں نے اپنے اپنے رہنما بڑھائے نے، وہ دنیاوی رہنما نے، وہ دینی رہنما نے۔ اللہ دی قسمیں میں تمام مذہبی دینی رہنماواں دا احترام کرنا وا، امام ابو حنیفہ رحمہ اللہ رہنما نے احترام کرنا وا، امام شافعی جنہ رہنما منیا انہاں دا احترام کرنا وا، امام مالک جنہ انہاں نو رہنما بنیا میں انہاں دا احترام کرنا، امام احمد جنہ انہاں نو رہنما بنیا میں انہاں دا احترام کرنا وا، امام جعفر جنہ انہاں نو رہنما بنیا میں امام جعفر دا احترام کرنا، امام تقی امام نقی جنہ انہاں نو رہنما منیا میں انہاں دا احترام کرنا وا۔ لیکن حضرات میں ایک دعوت دے کے جانا چاہنا، ایک دعوت فکر دے کے جانا چاہنا۔ امام ابو حنیفہ بڑی اچھی ہستی نے، امام شافعی بڑے اچھی ہستی نے، امام مالک بڑے اچھی ہستی نے، امام احمد بڑی اچھی ہستی نے، امام جعفر بڑی اچھی ہستی نے، امام تقی امام نقی بڑی اچھی ہستی نے، لیکن انہاں دے صراط مستقیم تے ہون دی گارنٹی رب نے نہیں دیتی۔ میں رہنما انہوں منیے، میں راہبر تے پیشوا انہوں منیے جنہ دے بارے اللہ فرماندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ اللہ فرماندے نے سونیوں سانو قرآن حکیم دی قسمیں اسی ساڑھے رسول بھی ہو تے صراط مستقیم تے بھی ہو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، امت قرآن، شان قرآن، امت مصطفیٰ، شان مصطفیٰ۔ اسی ایسے واسطے نعرہ لگانے ہیں راہبر و رہنما، راہبر رہنما اللہ تعالیٰ مصطفیٰ مصطفیٰ رہبر و رہنما، رہبر و رہنما، ہادی و پیشوا، ہادی و پیشوا۔ صدقے جاواں ساڑھے رہنما محمد رسول اللہ تے سونے ورگا رہنما پوری کائنات دے اندر۔ لو بخاری دی روایت سنو تے گل مکائیے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی سیدنا قدرت مالک بن خویرس رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک نے صلاۃ و سلام دی خدمت دے اندر اسی چند نوجوان گئے ہیں، آپ دے کوڑے 20 دن 20 راتاں گزاریاں نے۔
نبی پاک نے محسوس کیتا میرے صحابہ اپنے گھر والیاں تو داس نے آپ نے بلایا آپ فرماندے نے میرے صحابہ اپنے گھر والیاں کولے جانا چاہندے ہو جی سونیاں حضرت مالک فرماندے نے اسی نبی پاک نال ود کے نرم دل تے محبت کرن والا استاد کوئی نہیں ویکھیا نبی پاک تو ود کے نرم دل معلم کوئی نہیں ویکھیا میرے پیغمبر فرماندے نے اچھا میرے صحابہ ارجعوا الی اہلیکم وامروہم صلو کما رأیتمونی اصلی نبی پاک فرماندے نے میرے صحابہ چلے جاؤ اپنی قوم دے لوگاں وال اپنے گھر والیاں وال تے انہاں نو جا کے حکم دینا ہے نماز انج پڑھنی ہے جویں مینوں پڑھ دیاں ویکھیا ہے میرے پیغمبر نے رہنمائی کر دیتی ہے نماز انج پڑھنی ہے جویں نبی پاک نے پڑھی ہے روزہ اوویں رکھنا ہے جویں نبی پاک نے رکھے ہے تلاوت انج کرنی ہے جویں نبی پاک نے کیتی ہے عبادت انج کرنی ہے جویں نبی پاک نے کیتی ہے خوشیاں انج کرنیاں نے جویں نبی پاک نے کیتیاں نے غمیاں انج کرنیاں نے جویں نبی پاک نے کیتیاں نے ایک ایک مسئلے دی نبی پاک نے رہنمائی کر دیتی ہے یعنی نبی پاک سمجھانا کی چاہندے نے کسے دا جبہ ویکھ کے کسے دا قبہ ویکھ کے کسے دی دستار ویکھ کے کسے دا آستانہ ویکھ کے کسے دی پگڑی ویکھ کے پھسل نہیں جانا نبی پاک دے طریقے تے چلنے کیونکہ ساریاں وچوں خیر والے رہنما نے تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج کہہ لو نبی پاک دی حدیث کا مفہوم جڑی میں بیان کیتی ہے فقہ حنفی نماز نہیں چلے گی شافی نماز نہیں چلے گی جعفری نماز نہیں چلے گی حنبلی نماز نہیں چلے گی مالکی نماز نہیں چلے گی نماز چلے گی تے محمدی چلے گی نماز چلے گی تے او کوئی نماز پڑھ دے حنفی نماز پڑھ دے کوئی نماز پڑھ دے جعفری نماز پڑھ دے کوئی نماز پڑھ دے شافی نماز پڑھ دے کوئی نماز پڑھ دے مالکی نماز پڑھ دے الحمدللہ اسی نماز پڑھنیاں تے محمدی نماز پڑھ دیاں اسی واسطے فقیر جگہ جگہ تے کہندہ پھر دے او سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوان کلمہ پڑھا چھوڑیے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوان کلمہ پڑھا چھوڑیے رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا ساڑھے مرشد نسانو دسا چھوڑے سارے جگ دے میں کیا پتہ نہیں کو فرمائش سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوان کلمہ پڑھا چھوڑے اور اس دی تعلیم دا گئے اثر دوستو ہے جو صدیق بنیا ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ تھے مال و زر سارا کنبہ قبیلہ تھے مال و زر سونے مدنی تو سب کو جی لٹا چھوڑیے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوان کلمہ پڑھا چھوڑ بدا قرآن پڑھی کہ کیتا بیان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان رب دا قرآن پڑھی کہ کیتا بیان اس دی وحدانیت دا ہے کیتا اعلان جیڑے گجیران تے شجیران نو سن پوج دے جیڑے گجیران تے شجیران نو سن پوج دے ایک کو اللہ دے دار تے جھکا چھوڑے
سارے جگ دے معلم میرے مصطفیٰ جن بدوان کلمہ بڑا چھوڑے اللہ دا قرآن کی اعلان کر رہی ہے فرمایا وَمَا تَفْعَلُوا مِنْ خَيْرٍ فَإِنَّ اللَّهَ بِهِ عَلِيمٌ فرمایا تسی جڑا بھی خیر دا کم کر دیو اللہ رب العالمین انہوں جان دینے میں 3 خیرہ بیان کی دیاں نے پہلے نمبر دے اگر خیر چاہی دیئے پھر اللہ دے کار مسجد نال جڑ جاؤ اگر خیر چاہی دیئے اللہ دے قرآن نو سینے نال لگا لو اگر خیر چاہی دیئے نبی پاک دی تعلیمات نو سینے نال لگا لو اللہ دی قسمیں جدے کوڑے یہ 3 چیزاں کوئی نہیں اور دنیا آخرت دی ہر خیر تو محروم ہے تے جدے کوڑے 3 چیزاں موجود نے او دے کوڑے دنیا آخرت دی ہر خیر موجود ہے جڑا اللہ دے گھر نال جڑ گئی ہے جڑا اللہ دے قرآن نال جڑ گئی ہے جو نبی پاک علیہ السلام دے فرمان نال جڑ گئی ہے اللہ تعالیٰ سب تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے اللہ ساڑھا مل بیٹھنا قبول فرمائے محترم قاری غلام مصطفیٰ صاحب انہاں دی پھپھو جان فوت ہو گیاں اللہ تعالیٰ ان دی مغفرت فرمائے جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرمائے یار میں بڑا کچھ سناتا ہے گلے دی خرابی دے باوجود تکے شاہی کر کے بڑا کچھ سناتا ہے اچھا چلو میں سنانا ماں میری بھی منو گے انشاءاللہ ہاتھ کھڑے کرو جڑے جڑے منو گے این جی ماشاءاللہ جیبنج پاؤ میں ویکھ لو مسیتے بہ کے تے مکر گئے او میں اپنے واسطے فنڈ نہیں لین لگا ماشاءاللہ یہ ادارہ مدرسہ او دی سیلنگ کروانی ہے رنگ کروانا ہے جننے سارے دوست آئے ہو کسے کوڑے 10 روپے دی توفیق تے حصہ ڈالو کسے ماما پہنا بھی آئیاں نے انہاں دے کے بھی درخواست ہے اس نیکی دے اندر حصہ ڈالنے اس ادارے واسطے تعاون کرو 10 روپے دی توفیق ہے 10 روپے حصہ ڈالو 10,000 دی توفیق ہے 10,000 حصہ ڈالو انشاءاللہ میں تہاڈی فرمائش پوری کر کے جدوں تسی کہو گے پھر میں میک چھڈاں گا بھاویں میرا گلا ساتھ نہیں دے رہا سارے ساتھی اٹھو اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے اللہ تواڈے رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے حصہ پانا چاہیے کارے خیر دے اندر اللہ دی قسمیں وہ بندہ سعادت تو محروم رہ جاندا ہے بلکہ میں تانوں حدیث سناواں نبی پاک نے فرمایا من انفق زوجین فی سبیل اللہ جڑا بندہ اللہ دے رستے دے اندر جوڑا خرچ کر دے نا قیامت دا دن ہوئے گا اللہ فرشتیاں نو جنت دے دروازیاں تے کھڑا کر دے گا اے فرشتے آوازاں لگان گے یا عبداللہ ہاذا خیر او میرے بندیا آؤ خیر ہے جڑی دنیا تے تو کٹھی کر کے آئیں اٹھو اٹھو ماشاءاللہ اللہ برکتاں نہ لوا دے کوئی بھائی کوئی بہن اس کار خیر تو محروم نہ رہے سارے حصہ ڈال کے جاؤ اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے ہمت کرو انشاءاللہ پھر تہاڈی فرمائش پوری کرنا میں چھوٹے چھوٹے نوٹ آئے نے بندے وڈے وڈے بیٹھے نے نوٹ چھوٹے چھوٹے آئے نے ماشاءاللہ سارے ساتھ اللہ برکت دے خاموشی نال بھی خاموشی نال ماشاءاللہ ہمت کرو بھی ہمت کرو کو ساتھی لکھانا چاہتا ہے بس بھی خاموشی اختیار کرو شک نہ کر صحابت حق چار یار گن سون کملی والدے او سون رشتہ دار گن سجا چوکے کو سبحان اللہ صحابہ دے نوکر دوویں آ چوکے کو سبحان اللہ شک نہ کر صحابت حق چار یار گن سون کملی والدے او سون رشتہ دار گن اے شگرد آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے دین دے صحابہ پاک دین دے صحابہ پاک پورے ذمہ وار گن سون کملی والد او سون رشتہ دار گن شک نہ کر صحابہ تے حق چار یار گن تسی بھی بولو ذرا ہاتھ دا مکہ بنا کے لہراؤ
شک نہ کر صحابہ تے حق چار نا نا انج نہیں انج مکہ بڑھا کے تے انج لہرانا ہے اے تسی مکہ لہرانا ہے اے گستاخ صحابہ تے سینے دے اندر جا کے وجنا ہے انشاءاللہ شک نہ کر صحابہ تے حق چار نہیں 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 دوواں تھانل دوویں مکے بڑھا کے شک نہ کر صحابہ تے حق چار یار گن سونے کملی والد اے سونے رشتہ دار گن روکما بینکم پڑھ ذرا قرآن وچ اے ڈشان نوانے آندے شک نہ کر ایمان وچ 23 سال نال مصطفیٰ دے گئے گزار گن اوہ 23 سال نال مصطفیٰ دے گئے گزار گن سونے کملی والد او سونے رشتہ دار گن آخری جملہ تیان کرے او پترو بیٹھ جو اللہ تو انہوں سلامت رکھے اے جملہ دہرانا جے میرے نال پھر گل مکائیے شک نہ کر صحابہ تے نا سارے بولو شک نہ کر صحابہ تے حق چار یار گن سونے کملی والد سونے رشتہ دار گن کل صحابہ جنتی گن ساڑھا ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دبوں احسان گئے جڑا خاک نہیں مندہ خیدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لہین تے نہیں آیا جڑا راضی عمر دا منکر گئے او بشر جے دین تے نہیں آیا صدیق دا سچ مشکوکے تاں وات سچ زمین تے نہیں آیا جوڑی رل کے ستیے یاران دیئے کھیڑ گا یار مقدران دی بلکل ڈبا بیگ کھولن لگا ڈبا جی کھولن چٹ پٹن لگیا وہ جوڑی رل کے ستیے یاران دیئے کھیڑ گا یار مقدران دی شالا خیر ہوئے حب داران دی اے کھیڑ گئے یار مقدران دی ایک یار نو یار صدیقہ دل آقا دا خاص رفیقہ دل ایک یار نو یار صدیقہ دل آقا دا خاص رفیقہ دل قرآن جدی تصدیقہ دل اے کھیڑ گا یار مقدران دی جوڑی رل کے ستیے یاران دی اے کھیڑ گا یار مقدران دی تے دوجا یار نبی دی دعا ہووے جنوں منگیا جنوں بھیجیا خود خدا ہووے دوجا یار نبی دی دعا ہووے جنوں بھیجیا آپ خدا ہووے تے جدا سورا شیر خدا ہووے جدا سورا شیر خدا ہووے اے کھیڑ گا یار مقدران دی جوڑی رل کے ستیے یاران دی اے کھیڑ گا یار مقدران دی بڑی وڈی فرمائش ہے او فرمائش دے مطابق سبحان اللہ نہیں آئی کوکھا سبحان اللہ نا سوڑ کے علی مولا دت دل میرا ٹھار جان دے نا سوڑ کے علی مولا دت دل میرا ٹھار جان دے جنوں مومن دا میں پی رکھاں سچ آکھاں تے آکھاں دا ویر آکھاں سچ آکھاں تے آکھاں دا ویر آکھاں جڑا کافرانوں تڑپان دے تے دل میرا ٹھار جان دے علی سونا پہ کردا نالے فاتح خیبر دا جگ سارا جان دائے منظور نوکر ہے دردا
जग सारा जानदा है आमिर नौकर है दरदा क्यों दूर दूर रहना है नहीं कोल साडे पैना है इसे लई चन मखना तू बुरा सानू कहना है गल मुकदी मुका देवा नाले टाकिया जिला देवा जुत्ती सुने गए दर्दी है ताज मेरे सरदार।